حينا ربنا بالسلام وادخلنا الجنة دار السلام تبارك ربنا وتعالى يا ذا الجلال والإكرام ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار یا مالک مولا تیرے فضل اور تیری عطا کے نال نماز عید الفطر ادا کی تھی اپنی بارگاہ کے اندر شرف قبولیت عطا فرما الہ العالمین اس کے اندر اگر کوئی غلطی کوتاہی لغزش ہوئی اپنی رحمت کے نال معاف فرما ساڈے سب دے واسطے ذریعہ نجات کا سبب بنا یا مالک مولا رمضان مبارک کا مہینہ ساڈے کولوں جدا ہویا احباب نے اس ماہ مبارک کے روزے رکھے سامنے رکھے قرآن پاک کی تلاوت سنی معتکفین نے اعتکاف کیتا یا مالک مولا تیرے مہمان مہینے کا احترام کیتا اپنی بارگاہ کے اندر شرف قبولیت عطا فرما اس ماہ مبارک کے تقدس کے اندر اگر کوئی غلطی کوتاہی لغزش ہو گئی کوئی کمی رہ گئی اپنی رحمت کے نال معاف فرما کے آقا کریم علیہ الصلوۃ والسلام کے صدقے ساڈے سب دے واسطے ذریعہ نجات کا سبب بنا یا مالک مولا ساڈا آنا مل بیٹھنا ذکر و اذکار کرنا سننا اپنی بارگاہ کے اندر قبول فرما کے یا مالک مولا ساڈے بخشش کا سامان بنا یا مالک مولا اج دے اس دن دا صدقہ اس عظمت والے مہینے دا جڑا ساڈے کولوں جدا ہویا اس ماہ مبارک دا صدقہ ساڈے جتنے بھی فوت شدگان نے عائز و اقارب دے وچ دوست و احباب بہن بھائی والدین اولاد سارے دی بخشش مغفرت فرما یا مالک مولا سب دیاں قبر شدیاں منزل آسان فرما سب دیاں قبراں نو کوئی نور بنا کروٹ کروٹ جنت دے باغاں وچ والا باغ بنا قبراں نو تاج دے نگاہ کشادہ اور وسیع فرما یا مالک مولا اسی خوشیاں منانے پہ جڑے ساڈے مسلمان بھائی ایران عراق بلما فلسطین دے اندر کشمیر دے اندر یا الہ العالمین غزہ دے اندر جتے جتے بھی ظلم دی چکی دے اندر پستے نے پہ یا مالک مولا انہاں نو آزادی یا مالک مولا انہاں دے حال تے رحم فرما غیبی امداد فرما یا الہ العالمین عالم اسلام دی خیر فرما دشمنان اسلام دا منہ کالا فرما الہ العالمین جڑے احباب آئے نے انہاں دے وچوں جتنے بھی بیمار نے سب نو شفا کاملہ عاجل عطا فرما تمام مسلمان بیماراں دیاں پریشانیاں دور فرما پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما بے روزگاراں نو بہتر روزگار عطا فرما قرضداراں نو قرضے تو رہائیاں نصیب فرما بے اولاداں نو نیک اور صالح اولاد عطا فرما اولاداں والے نے اولاداں نو نیک اور صالح بنا یا رب العالمین ساڈے سب دے گھراں دے اندر خیر و برکت دا نزول فرما ہر طرح دی زمینی آسمانی آفات و بلیات کو محفوظ فرما اپنا محتاج رکھ غیر دی محتاجی تو محفوظ فرما اس مسجد دی رونق نو مزید دوبالا فرما جو تیرے گھر نو آباد کر دینے انہاں دے گھراں نو آباد و شاد فرما انہاں سب بھائیاں نے جنہاں نے جس طرح دا تعاون کیتا مسجد دی خدمت کیتی قاری صاحب دی خدمت کیتی یا مالک مولا اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما سب دے رزق دے اندر مال جان دے اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرما اپنا محتاج رکھ غیر دی محتاجی تو محفوظ فرما اپنے غیب دے خزانے کو رزق وسیع عطا فرما رزق حلال وافر مقدار اندر عطا فرما رزق حرام کو بچنے دی توفیق عطا فرما الہ العالمین نیکی دے کام سر انجام دینے دی توفیق عطا فرما آپس دے اندر باہمی اتفاق و محبت دے نال رہنے دی توفیق عطا فرما الہ العالمین اس مسجد نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما جڑے تیرے گھر دی خدمت کردے نے الہ العالمین اس گھر دی تعمیر و توسیع واسطے کوشش کردے نے پہ یا مالک مولا انہاں نو کامیابی اور کامرانی عنایت فرما یا الہ العالمین ساڈی غیبی امداد فرما الہ العالمین ساڈے سب دے حال تے اپنا فضل و کرم فرما سب دیاں جولیاں اپنی رحمت دے نال بھرپور فرما یا مالک مولا جڑے والدین اپنی اولاد دے رشتیاں دے معاملات دے اندر پریشان نے انہاں دے واسطے آسانیاں پیدا فرما الہ العالمین جڑے احوال روزگار دی تلاش دے اندر بیرون ملک گئے نے یا رب العالمین انہاں دے رزق دے اندر مال جان دے اندر خیر و برکت نازل فرما اپنے غیب دے خزانے کو رزق وسیع عطا فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر یا مالک مولا سن سب نو پکا سچا نمازی بنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا عاشق رسول بنا یا مالک مولا پنج وقتہ نماز با جماعت ادا کرنے دی توفیق عطا فرما الہ العالمین جس طرح سارے احباب نماز عید ادا کرنے واسطے آئے نے پنج وقتہ نماز با جماعت ادا کرنے دی توفیق عطا فرما یا مالک مولا سانو سب نو اجے بیت اللہ دی سعادت نصیب فرما نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے روزہ مبارک دی بار بار حاضری نصیب فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين رب اغفر وارحم وانت خير
خير الراحمين. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. اللهم اكفنا شرهم بما شئت وكيف شئت إنك على كل شيء قدير. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. ربي هب لي كنوز فضل أنت وهاب الرحيم. أعطني ما في ضميري دلني خير الدليل. وصلى الله تعالى على حبيبه محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. तमाम भाइयों को ईद उल फितर मुबारक।